رسوله النبي الكريم الأمين المكين الحنين الرؤوف الرحيم وعلى آله الطيبين الطاهرين وعلى صحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پانی نیچے نہیں گرنے دیتے میں ذمہ دار ہوں اب بھی ذمہ دار دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے بات تو ہوتا ہے اگر آپ فقہ کی کتابیں اٹھا دیتے ہیں مامرے تے پیکے ہی مک دے او پیو مرے کر ویلا شالا مرن نہ ویر کسے دے او جڑ جاندہ جے میلا ماں مرے تے پیکئی مکد ہو پیو مرے کربلا شالا مرن نبیر کسے دے اجڑ جاندہ ملا کھیڈن گئیاں ہائے سیاں نال او میں کھیڈن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں ہوتی تے ہور چڑھاؤں ماں ہوتی تے ہور چڑھاؤں تے پیو تو منگ دی سنگا ماں ہوتی تے ہور چڑھاؤں تے باپ مرے باپ مرے سر ننگا ہووے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی تے بھائی پائیاں دے ویری ہوندے اوپر بھی نہیں گا تو اینے سو سال پہلے فیصلے علی گل کیتی کہ بھائی پائیاں دے ویری ہوندے تے بھائی پائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے لے یار سب روگاں تو روگ جڑا سب روگاں تو سب روگاں تو
سوگ جدا جس دا نام غریبی